جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ بڑا چاہے زیارت دا نال بڑی حسرت ویکھن دی کتے ویکھن تو پہلا مر نہ جاواں یا رسول اللہ بنا دیدار نہیں دارو کوئی آزم دلدادا بنا دیدار نہیں دارو